کون؟ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ، جنہ دے کناں اندر اذان دین والے سرکار، جنہاں نو اللہ اکبر اللہ اپنی زبان چسوائی تے سرکار نے کون؟ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ، آپ دی والدہ جناب فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے رب نے مینوں لال عطا فرمایا ہے، میں اپنے لال نو اپنی گود اندر رکھ کے بیٹھی ہوئی ہوں، بڑی دفعہ میں کوشش کی ہے اپنے لال دیاں اکھاں کھولنا، لیکن میرا بیٹا اکھاں کھول دا کوئی نہیں، میں کھول نہیں ہاں پتر اکھاں بند کر لیندہ ہے، میں کھول نہیں ہاں پتر اکھاں بند کر لیندہ ہے، میں کھول نہیں ہاں پتر اکھاں پھر بند کر لیندہ ہے۔ کل پہنچ دی سرکار دی بارگاہ دے اندر چلی گئی، میرے محبوب علیہ السلام تک کل چلی گئی، اللہ اکبر اللہ رب العالمین نے لال دیتا ہے پر لال اکھاں نہیں کھول دا، آقا علیہ السلام تشریف لے آئے، میرے محبوب نے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنی گود دے اندر اٹھا لے آئے، اپنے ہتھاں تے اٹھا کے اپنی گود اندر لٹا لے آئے، اپنی گود اندر جدو لٹا آئے، مولا علی پاک دیاں اکھاں کھولن دی ضرورت نہیں پئی، مولا علی پاک نے آپے اکھاں کھول لئیاں۔ مولا علی پاک نے جدو اکھاں کھولیاں، کوئی سوال کرنے والا سوال کردہ علی سونیاں، ماں نے کوشش کی تھی تو اکھاں نہیں کھولیاں، گھر والیاں نے کوشش کی تھی تو اکھاں نہیں کھولیاں، جدو سرکار تشریف لے آئے نے، جدو آقا علیہ السلام تشریف لے آئے نے، میرے محبوب نے اکھاں کھولن دی کوشش بھی نہیں کی تھی، تو اپنے آپ اکھاں کھول لئیاں نے وجہ کیے، مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بولے، مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لوگوں میری نیت ایزی، میں رب دی بارگاہ بچ عرض کی تھی یا اللہ جدو میں دنیا تو جاواں، جدو میں دنیا تے جاواں، میں جدو اپنی والدہ دے گود دے مبارک دے اندر جاواں، اونی دیر تک میں اکھاں نہ کھولاں، سب تو پہلے جندے تے میری نگاہ پوے اون دا نام بدوہا والا ہے، میں ویکھاں تے بدو آدھے چہرے والے نو، میں ویکھاں تے واللیل دیاں زلفاں والے نو، میں ویکھاں تے مازاد تے کاجل والے نو، میں ویکھاں تے یاسین دیاں شیریاں والے نو، میں ویکھاں تے توآ دیاں شانہ والے نو، میں ویکھاں تے بدر منیر نو ویکھاں، میں ویکھاں تے شراج منیر نو ویکھاں، میں ویکھاں وما ارسلناک الا رحمت للعالمین دے مقام والے نو ویکھاں، میں ویکھاں تے نبیان دے سردار نو ویکھاں، میں ویکھاں تے خاتم النبیین نو ویکھاں، میں اونا نو ویکھاں جنہ دے بارے رب آکھئے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔